ادا پہلو کس کو سنائے بڑا ادا پہلے مینو مار نکے پترا دی جاؤ اس بڑے دی گردن تے تلوار رکھیے نکا گردن دے کہ ادا پہلے مینو مار میرے پیو نو نہ مار اللہ جانتا ہے اس بڑے دی گردن تے تلوار ماری اٹھ کے ماتم کرنائی کمائدہ دیکھی لاش دریا جو سکیے جدو پانی آگا پیا لاش ٹور پئی نکا ہاتھ جوڑ گیا دا حارس جلدی مار آگا کیوں جلدی کرے نا سیدہ کا مینو رات پتا کوئی نہیں وہ بیٹا پھرا